اور جدو اولاد دی باری آئی شیخ کامل نے جنہاں نے دعاواں دتیاں نا اولاد دیاں سخی یاد رکھو ہن سن اما کے جا کے عرض کرنا پر دعا دے معاملے چیڑے سخی سن کہ جدے بارے دعا کر دینی مستجاب الدعوات سن سیف اللسان سن میرے مرشد جو لباں چو نکل گیا جو نکل گیا پورا ہو گیا بے شمار لوگوں نے میں جانا الحمدللہ ممبر رسول تے بیٹھا تے میں دعویٰ کر رہا بے شمار لوگوں نے میں جانا جنہ دی شادیاں نو 20 سال گزر گئے سن تے اولاد نہیں تے میرے شیخ کامل نے فرمایا جا تینو رب ایسے سال ہی پتر دے گا تے اس سال ہی اللہ نے پتر عطا فرمائے میرے شیخ کامل او ولی کامل سن کہ جڑے 3 4 سال پہلے بچیاں دے نام رکھ دیندے سن بچیاں دے پیدا ہوں تو کئی سال پہلے نام رکھ دینے کہ تیرے گھر انہیں پتر ہونگے تے آ نام ہونگے میں نے یاد ہے وہ بھی ویلا میں آپ دے نال ایک دن حاضر سا آپ دی بارگاہ اقدس وچ آپ لاؤن وچ بیٹھے تے فون سن رہے تے فرماندے نے خیر مبارک بیٹا مبارک ہوے بڑیاں دعاواں دے کے فرماندے نے آسی پترا اے میرا مرید بھی ہے ادا نام میں رکھے فضل رسول تے آپ فرماندے نے جدو یہ پیدا بھی نہیں سی ہویا تے 2 سال پیدا ہون تو پہلے میں دا نام رکھ چھڑیا سی بیرسٹر فضل رسول بیرسٹر فضل رسول تے آپ فرماندے سن ہونڈ اج میں نے انگلینڈ تو فون آیا انہیں فون کیتا حضور فضل رسول نام تے رکھیا سی تے اج میں بیرسٹر بھی بن گیا تے میں بیرسٹر بھی بن گیا ساڈے پیر بھائی الحمدللہ ہر سال ساڈے نال سائیاں دی بارگاہ چ مدینہ طیبہ حاضر ہوندے نے او 2 بھائی نے دونوں دی ولادت تو پہلے آپ نے انہاں دا نام مبارک بھی رکھیا بلکہ میرے گاؤں دے اندر محمد اقبال کپڑے والا مینوں آپ گل سنائی کہنے لگے کہ آفت جی تواڈے والد گرامی نے مینوں بیعت کروایا سائیاں دے ایک مرتبہ تشریف لے آئے تے میں عرض کیتی حضور اے کاغذ ہے تے میرے پتر دا نام لکھ دیو بیٹا پیدا ہویا ہے آپ نے 2 نام لکھے تے فرمان لگے اقبال پترا جیڑا پسندی ہو رکھ لے تے مرض کیتی حضور پتر ایک ہے تے نام بھی ایک ہی رکھو آپ نے فرمایا چل 2 میں رکھ لے اگلا پتر آوے گا تے دوجا بھی رکھ لے وہ کہنے لگا اسی صاحب میرے 2 ہی پتر نے سائیاں فرمایا اسی 2 ہونگے 2 میں نام رکھ لے میں خود بھی گواہ بے شمار واقعات اے ساڑھے شاہ کوڑ دے قریب کٹیاں والی اتھوں دے میرے پیر بھائی میں فرمان لگے کہ ساڑھے نانا جی نو حضور نے فرمایا سے کہ اے رب پتر دے گا تے اے جڑی نیم پلیٹ بار دیوار تے لگان لگے نا اے اجے پتر آیا نہیں تے نا لکھ دیو ایتھے نا لکھو اگلے سال آئے تے ایک نا فرمان لگے یار ایک سونا نہیں لگ دے ایک اور رکھو انہاں دے بھی 2 ہی پتر نے میں جدو الحمدللہ میری بیٹی پیدا ہوئی تو میں فون کیتا میں عرض کیتی حضور اللہ نے میں بیٹی عطا فرمائی تے ہس کے فرمان لگے چل پھر اللہ اگو پتر دے گا اللہ نے 3 پتر عطا فرمائے الحمدللہ رب العالمین یعنی جو لبا مبارکہ چو نکل گیا کئی سال پہلے نام رکھ دیندے سن ایسے مستجاب الدعوات ایسے سیف اللسان جو لبا چو گزر گیا جو نکل گیا اللہ نے وہی پورا فرما دیتا ماں جی حضور قبلہ عالم ام المریدین دی انج خدمت فرمائی 25 سال تقریباً زندگی حیات طیبہ دے اما جی حضور نے میرے مرشد کامل دی والدہ محترمہ نے رحمت اللہ علیہ نے لاہور گزارے آپ فرماتے ہیں کہ میں اپنی ساری زندگی جب تک اما جی حیات رہے اپنی 4 پائیوں سے کمرے چ بچھائی جتھے میری ماں رہندی سن کہ میری ماں نو رات نو کدھر آواز دے کے بلان دی لوڑ نہ پوے اما جی دی انج خدمت کی تھی انج خدمت فرمائی آپ فرماتے ہیں کہ ساری زندگی اپنی ماں جی دی ڈرائیونگ آپ کی تھی ہے ڈرائیور نو نہیں رحمت دیتی آپ اپنی ماں دا فرماتے ہیں میں ڈرائیور بن کے رہا راول پنڈی تک لاہور تو جہاز دے لے کے جانا تے راول پنڈی جا کے خود ڈرائیونگ کر کے اپنی اما جان چورو شریف لے کے جانا مینوں آپ فرماتے ہیں کہ حافظ جی میں رات نو جدو کدے پروگرام تو واپس آنا نا تے آپ فرماتے ہیں میں ساری زندگی سفر کیتے پر رات نو میں ہمیشہ واپس آ جاندا سا تے سویرے ناشتہ میں اپنی امی جان نال کردا سا ساری زندگی سفر واپس کر کے رات واپس پہنچنا ماں جی نال ناشتہ کرنا آپ فرماتے ہیں کہ میں جدو بھی کدے رات نو دروازہ کھولنا نا تے اما جی حضور لجپال نے فرمانا شاہ جی آگے ہو تے آپ فرماتے ہیں مینوں خیال آیا کہ رات نو جدو میں واپس آنا تے میں گڈی دا دروازہ بند کرنا تے دروازے دی آواز نال امی جان دی اکھ کھل جاندی ہے آپ فرماتے ہیں اگلے دن میں جدو گڈی چ اترے آتے میں دروازہ بڑی آستہ بند کیتا کہ آواز بھی نہ آوے مگر جو ہی میں دروازے چ اندر کمرے چ قدم رکھے تے اما جی حضور فرماتے ہیں شاہ جی آگے ہو
آپ فرماتے ہیں اگلے دن میں خیال آیا کہ شاید میں جدوں چلنا وا تو میری جتی دی آواز دی وجہ تو اما جان دی آنکھ کھل جاندی ہے، انہاں بھی آرام چ خلل نہ آوے۔ فرماتے ہیں میں جتی گڈی چ اتار آیا، ننگے پاؤں ماں جی دے قدماں چ آیا۔ آپ فرماتے ہیں پھر بھی میں دروازہ کھلے تے اما جی فرماتے ہیں شاہ جی آ گئے ہو۔ آپ فرماتے ہیں کہ اگلے دن میں خیال آیا کہ شاید میں دروازہ جدو کمرے دا کھولنا تے دروازے دے کمرے دے قبضے دی آواز نال امی جان دی آنکھ کھل دی ہے۔ آپ فرماتے ہیں میں سارا دن قبضے نو تیل لگایا کہ دروازے دے قبضے دی آواز نہ آوے۔ آپ فرماتے ہیں مگر پھر تیسری رات میں جدو دروازہ کمرے دا کھولیا تے اما جی حضور فرماتے ہیں شاہ جی آ گئے ہو تے میں قدماں تے ہاتھ رکھ کے عرض کی امی تانوں کیویں پتہ چل جاندا میں آ گیا؟ تو متھا چوم کے سینے لگا کے فرمان لگی ہے شاہ جی ماواں نو آوازاں نہیں آوندیاں، جدو پتر آوندے نے ماواں دے دل دیاں دھڑکناں تیز ہو جاندیاں نے۔ او ماں تے پتر دا ایسا پیار سی، اور میں نے یاد ہے میں اپنے بچپن چوں بھی منظر ویکھے جدو اما جی حضور دا وصال ہویا تے آپ دے وصال دے این قریب ادو چورا شریف عرس مبارک سی تے آپ اسٹیج تے تشریف فرما سن۔ ہر 2-3 منٹ دے بعد اٹھ کے آپ تشریف لے کے جاندے سن، ہر 2-3 منٹ دے بعد جانا۔ میں اپنے والد گرامی حضرت مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ دی اردو بارگاہ چ عرض کیتی کہ میں کدے نہیں ویکھیا کہ سائیں سٹیج تو بار بار اترن۔ آپ تے عشاء دی نماز ویلے بیٹھدے نے تے فجر تو بعد تک بلکہ اگلے دن دوپہر تک سٹیج تے بیٹھدے نے تے اے بار بار حضور کیوں تشریف لے کے جا رہے نے؟ ابو جی مینوں فرمان لگے کہ حافظ جی اما جی بیمار نے، حضرت صاحب دے اما جی بیمار نے تے سرکار دے کول نہ چین تے قرار نہیں آوندا تے بار بار اما جی نو ویکھن جاندے نے۔ ایسا پیار ماں جی نال، اور زمانے نے ویکھیا جدو ماں دا انتقال ہویا تے آپ دے لباں تے ایک لفظ ہمیشہ آوندا سی میری کائنات محبت دی جگیر دی وارث میری ماں ہے۔ فرماندے سن میری محبت دی کائنات دی جگیر دی وارث میری ماں ہے، میری ماں ہے۔ وہ بھی ویلا آیا جدو حضور شیخ کامل فرماندے نے میں عمرہ کرنے واسطے بیت اللہ شریف گیا تے میں ویکھیا تے بیت اللہ شریف دے ارد گرد کالے غلاف دی جگہ سفید کپڑا۔ آپ فرماتے نے میں پوچھا کہ سفید کپڑا کیوں؟ احباب نے دسیا کہ جی بیت اللہ شریف دی نا بنیاداں دے وچوں جتھے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بنیاد رکھی سی نا اتھوں تک زمین کھود کے تے پرانے پتھراں دی جگہ نویں پتھر رکھے جا رہے نے تے بیت اللہ شریف دی چھت بھی وہ کھیڑ کے نویں ڈالی جا رہی۔ آپ فرماتے نے مینوں اچانک بیت اللہ شریف وال ویکھ کے میں رویا تے مینوں خیال آیا کہ یا اللہ کدے اے سعادت مینوں بھی دینا میں بھی بیت اللہ شریف دے وچ کوئی اپنے نام دی اٹ رکھ سکا۔ آپ فرماتے نے میں رو رہا تے اچانک میرے کندھیاں تے ہاتھ آیا تے آواز شاہ جی کدوں آئے ہو؟ فرماتے نے میں مڑ کے ویکھیا تے فیصل آباد دے آپ دے مرید سن، اور مریداں نو ساری زندگی آپ نے مرید نہیں آکھیا پیر بھائی فرماندے سن۔ فرماندے سن تسی میرے پیر بھائی ہو، اسی تے تسی سارے بابے چورے والے تو مرید ہاں۔ مریداں نے بھی کدے مرید نہیں فرمایا، پیر بھائی یا سنگی یا بیلی فرماندے سن۔ آپ فرماتے نے کہ پیر بھائی گل صاحب تشریف فرما تے مینوں کہن لگے شاہ جی حضور کی بلا عالم اے جڑی تعمیر کعبہ ہو رہی ہے نا اے دا تعمیر دا نگران میں ہاں تے آؤ ذرا میرے نال۔ آپ فرماتے نے کہ مینوں لفٹ دے اندر بٹھا کے تے کعبہ شریف دیاں بنیاداں چ نیچے لے گئے جتھے حضرت ابراہیم علیہ السلام نے اصل بنیاد بیت اللہ شریف دی رکھی سی تے ایک پتھر پیش کر کے کہنے لگے لو حضور تسی بھی کعبہ شریف دی بنیاد چ پتھر رکھ لو۔ آپ فرماتے نے میں چوم کے پتھر جدو کعبہ شریف دی ابراہیم علیہ السلام دی بنیاد چ رکھیا تے گل صاحب کہنے لگے حضور پتھر کدے والوں لگایا جے کدے سالے ثواب لے؟ تے آپ فرماتے نے میں اپنی امی اپنے ابو اپنے مرشد دے نام دا رکھیا ہے۔ ایک پتھر اور دے کے کہنے لگے اپنے مرشد دے نام دا رکھیا جے ہن ساڈے مرشد دے نام دا بھی رکھو، تسی ساڈے مرشد ہو ساڈے مرشد دے نام دا بھی رکھو۔ آپ فرماتے نے 2 پتھر میں کعبہ شریف دی بنیاد وچ اوتھے لگائے جتھے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے لگائے۔ آپ فرماتے نے اے بھی شرم مینوں زندگی چ ملیا جڑا شاید کسی ہور دے حصے چ ساری دنیا چ نہ آیا ہوئے۔ آپ فرماتے نے کہ میں 2 رکعت نماز نفل پھر بیت اللہ شریف دی بنیاداں چ پڑھے، اور میں پچھلے تو پچھلے سال مدینہ شریف آپ دے نال ساں ساڈے پیر بھائی شرک پور شریف دے قریب برج اٹاری دے میرے پیر بھائی محمد اشفاق چوہان صاحب پچھلے تو پچھلے سال میری فیملی بھی الحمدللہ سرکار دے نال اسی تے کہنے لگے آؤ سائیں فرما رہے نے کہ ایک خاص زیارت کرن جانی ہے۔ مسجد نبی شریف دی بنیاداں چ گئے اسی نیچے لفٹ دے ذریعے 2-3 منزلہ نیچے جا کے جتھے نبی کریم علیہ السلام دے ہاتھ مبارک دے لکھے ہوئے خطوط مبارک پہ سن
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دستار مبارک پرانے مسجد نبی دے نواد رات تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دی اولاد پاک بھی اتھے تشریف فرما سن. اس ساری زیارتاں اساں بھی سائیاں دے نال کرن دا شرف حاصل کیتا. گرامی قدر حضرات میرے شیخ کامل دا جیڑا بھی پہلو دیکھو حسن ویکھو تے بے مثال، خطابت ویکھو خطابت ویکھو تے خطیب انج دے کہ انج لگدا سی جیویں لفظ ہاتھ جوڑ کے میرے سائیں دے سامنے کھڑے نے تے اپنی واری دا انتظار کر. لوگ شہرت دے بھکھے ہوندے پر شہرت میرے آقا نعمت دے دردی غلام سی جنہوں نظر فرما دیتی انہوں ہی تار دیتا. آپ فرمان دے ہوتے سن ہر کے خدمت کرد او مخدوم شد. جڑا آج کسی دی خدمت کردہ زمانہ پھر او دیاں خدمتہ کردہ جب تے نگاہ فرما دیتی انہوں شہرت دیاں بلندیاں تے پہنچا دیتا. میں تے اکثر لوگاں نو دسنا کہ جب لوگ میں نے پوچھ دینے آسی صاحب شہرت اے مقام اے مرتبہ کتھوں لیا تے میں بڑے نازنہ تے فخر نہ دسنا الحمدللہ کہ میں نو ویلا یاد ہے جدو اس مدرسہ لسانیہ انوار القرآن چ میں داخل ہونا سی. اتھے غالباً میں 1997 یا 98 چ داخل ہویا سا. 1995 میں اپنے سائیں لجپالاں دا نوکر بنیا, آپ دی غلامی چاہیا. حضرت صاحب ایک ایسا لفظ ہی جڑا اسی اپنے بچپن چ کنا تو اپنے بچپن چ سنیا. حضرت صاحب کون حضرت صاحب سن یہ نہیں سی پتا. جدو والد صاحب نے زیارت کروائی 1995 عیسوی تو پہلے ہی, مگر جدو میں بیعت ہویا 1995 تے اتھے داخل ہون تو پہلے ساڑھے سیالکوٹ قلعہ دے ہوتے ایک ہوٹل ہوندا سی میرج ہال, گرینڈ ہل میرج ہال. میرے والد صاحب نے اتھے پروگرام تو حضور بار تو شریف لکے آ رہے تھے. عرض کی تھی حضور میرے 3 پتر نے تے آ میرا پتر ہے عمران تے اے میرا درمیان والا بیٹا ہے تے میرا دل کر دے کہ میری مسند دا وارث اے بنے تے ادلی دعا فرماؤ. میرے سائیں لجپالا اس ویلے میرے سر تے ہاتھ رکھ کے فرمایا مولوی لطیفہ سی جا تیرے پتر نو زمانہ ویکھے گا, جا تیرے پتر نو زمانہ ویکھے گا. میں نے جو لوگ پوچھے دنے شہرت کتھوں لئی اے ساڑھے پسرور روڈ دے ہوتے گاؤں پورب اتھے حضور قبلہ عالم تشریف فرماتے. میں حضور دے سامنے بیٹھ کے شعر پڑھے بابا بلے شاہ رحمت اللہ علیہ دا عشق کردہ صدا اپنی مرضی دے کام. میں پڑھ رہا تھے حضور تشریف لے کے فرماتے نے بابے بلے شاہ نے کی آکھیا ہے. میں دوبارہ پڑھیا تھے فرماتے نے ذرا پھر پڑھ. کم و بیش تقریباً 15 منٹ میرے کو شعر سن دے رہے. عجیب آپ تے کیفیت تاری ہو گئی تے آپ فرمان لگے سپیکر پکڑ کے سن لو. یہ ویڈیو بھی موجود ہے. آپ نے فرمایا جڑے موجود نے سن لو تے جڑے نہیں آئے انہوں نے دس دے آجے کہ پیر کبیر علی شاہ نے آکھیا سی کہ آ میرے پتر عمران آسی نو بڑے تھوڑے وقت وچ زمانہ ویکھے گا. یعنی کہ میں دسنا چاہنا کہ میرے سائیں نے جدت نگاہ فرما دیتی شہرت دیاں بلندیاں تے پہنچ گیا. شہرت میرے سائیں دے دردی غلام ہے. گرامی قدر حضرات بابا جی سرکار نے ساری زندگی عشق رسول دا پیغام عطا فرمایا. نات شریعت مصطفیٰ تو بار آپ کوئی نہ شائستہ حرکت کیتی تے نہ کرن دیتی. جدو بھی شریعت مصطفیٰ دے خلاف کو کم ویکھیا خواہ کوئی بادشاہ بھی ہوئے فوراں ٹوک دیتا. فرما خبردار یہ میرے نبی کی شریعت نہیں. آپ وال ویکھ کے آپ نے زندگی دیاں او راما متعین کیتیاں کہ آپ دے آنکھیں لگ کے آپ دے پیچھے لگ کے لوگاں نے اپنی زندگی دیاں راما متعین کر لیا. آپ نے دسیا ہمیشہ آپ دا فرمان ہوتا سی. آپ نے فرمانا بیٹا مسجد نبی چ بیٹھے تے ہس کے فرمان لگے جڑا کملی والے دا غلام ہو جائے نا پتر آسی دنیا او دی غلام ہو جاندی ہے. تے یاد رکھی ساری زندگی اپنے سائیں دا تے نبی پاک دا غلام بن کے رہی, وفادار رہی اپنے سائیں دا, دنیا تیری وفادار رہے گی. آپ ارشاد فرمان دے ہوندے سن اور لباس تو لے کے سفید امامہ شریف آپ بھی پہنے ہیں, کالی ویس کوٹ این سنت دے مطابق سفید کرتا تے شلوار, کالیاں جراباں ہمیشہ ساری زندگی. ایک بعد میں کتابت پڑھیا کہ نبی کریم علیہ السلام بھی آپ بھی کالے ہی پہنا کرتے سن اور آپ نے ساری زندگی سنت دے مطابق لباس پہنے اور سانوں بھی تلقین فرمائی, ہمیشہ تلقین فرمائی کہ بیٹا سنت رسول کے مطابق لباس پہنو. میں ایک بار ٹوپی پہن کے آج تو بڑے 20-25 سال پرانی گل ہے, میں ٹوپی پہن کے تقریر کر رہا سا تے میں نو قریب بلا کے فرمان لگے پتر پگڑی بنیا کر.
وہ دن گیا تے اج دا آیا سرکار دو عالم دا صدقہ میں کدے ٹوپی وچ تقریر نہیں کیتی تساں ویکھیا میرے سر تے ہمیشہ امامہ شریف ہے اے وہی امامہ شریف ہے جڑا میرے سائیں لجپال نے 2 مرتبہ میرے سر تے بندے آئے ایک میرے والد گرامی دے 40ویں تے تشریف لے کے آئے تے میرے سر تے پگ رکھی تے فرمان لگے اے تیرے خاندان دی سربراہی دی پگ میں تیرے سر تے رکھن لگا جدوں میری عمر 19 سال سی تے آپ فرمان دے سن جدوں میرے والد صاحب دا وصال ہویا سی تو انہاں دی بھی عمر 19 سال سی میری بھی عمر 19 سال سی اس ویلے آپ فرماتے نے تے تیری بھی عمر 19 سال ہے تیرے بھی والد دا وصال ہویا میری بھی 19 سال سی جدوں میرے والد صاحب دا وصال ہویا تے میرے سر تے پگڑی پہلی بار جدوں آپ نے رکھی تے فرمان لگے لے عمران اسی پترا تو پگ دی لاج رکھی اسی تیری لاج رکھاں گے فرما دے سن تو پگ دی لاج رکھی اسی تیری لاج رکھاں گے تے دوسری بار مینوں الحمدللہ چورا شریف دے سالانہ عرس مبارک دے 2017 عیسوی دے اندر آپ نے اپنی خلافت دی پگ الحمدللہ میرے سر تے رکھی تے میرے سر تے خلافت دی پگ رکھی نا جدوں تے آپ فرمان لگے میں چورا شریف دے عرس مبارک تے فرمایا یاد رکھیو بیلیو میں اپنے پتراں نوں کہہ دیتا کہ عمران اسی تہاڈا بھائی ہے تہاڈا ویر ہے تہاڈا بھرا ہے تے اے دا دھیان رکھیا جے تے آپ فرمان لگے کہ عمران اسی چورا شریف دے فیضان دا قاسم میں تے نال فرمان لگے میں جدوں لاہور حاضر ہویا نا دوبارہ خلافت دی دستار تو بعد تے میں عرض کیتی حضور مینوں ذرا حکم فرماؤ ہن میری ڈیوٹی کی ہے میری ڈیوٹی کی ہے تے فرمان لگے باقی ڈیوٹیاں تے بعد وچ دساں گا پہلی ڈیوٹی ہے پتر اگے 5 نمازاں پڑھنا ہن 6 پڑھیا کر یعنی تہجد بھی پڑھیا کر تے باقی میں جانا تے تیری منزل جانن آپ فرما دے ہوندے سن کہ پتر فیضان چورا شریف نو عام کرو بابا جی سرکار دے وگ دے سمندر چوں آپ فرما دے سن کو 2-4 ڈول بھر کے لے جاوے تے سمندر دا کی بگڑ جاندا ہے آپ فرما دے ہوندے سن ہمیشہ شریعت مصطفیٰ دی پابندی کیتی بھی اور کروائی بھی ایک موقع تے ہر مرید دی آپ نے تربیت ایک موقع تے فرمائی آ جڑی میں ویس کوٹ پہنی ہے نا یہ بھی ربیع الاول شریف وچ کپڑا مینوں دے کے فرمان لگے عمران اسی پترا میں اپنا تیرا تے اپنے دوواں پتراں دا کپڑا کٹھا خریدیا ہے سبحان اللہ کٹھا خریدیا ہے مینوں آپ نے انج فرمانا کہ اور کوئی بھی میرے تو علاوہ میں اپنی گلاں اس واسطے کر رہا ہڈ بیتیاں جی جگ بیتیاں میں شروع کراں تو مینوں تے شاید ساری زندگی گزر جائے میں اپنی 25 سال جڑے اپنے سائیں لجپالاں دے نال گزارے میں انہاں چوں چیدہ گلاں ورنہ کچھ راز تے ایسے نے سیانے لوگوں نے ارشاد فرمایا کہ اخفاء الاسرار من الابرار کہ یار دا پیت رکھنا راز قائم رکھنا یہ ابرار دا طریقہ ہے میں راز نہیں کھول سکتا ورنہ جو 25 سالہ دے سائیاں دے جو منو فرمان نے اگر میں رکھا تو آڈو سامنے تو سے حرام ہو جاؤ آپ نے تربیت انج فرمانی ساڑی انج کدے سفید لباس دے کے سوٹ کولوں دینا تے پیسے دے کے تے نال فرمانا لے پترا سوائی بھی میرے والوں لے جا کدے ویس کوٹ دا کپڑا کدے سلا کے دینا کدے دستار مبارک کدے ٹوپی خالی نہیں کدے آن دیتا ٹوپی دا کپڑا مبارک تک خود دینا تے آپ نے ایک چیز دی تربیت فرمائی کہ لباس کی میں پہننا ہے ساری زندگی آپ نے سانو سنت مصطفیٰ سکھائی ہمیشہ شریعت مصطفیٰ دا پیکر رہے بھی لوگوں نے بنایا بھی سکھایا بھی حضور قبلہ عالم تاجدار چورا شریف نے ساری زندگی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نام پاک تو گزاری دے دسترخوان اتنا وسیع جملہ سناوا مینوں فرمان دے ہوندے سن پترا میں اپنے بڑیاں کولوں سنیا تے تانوں میں دس چلیا آپ فرمان دے ہوندے سن چوگا ملدا رہے تے چڑیاں اوندیاں رہندیاں نے چوگا ملدا رہے تے چڑیاں اوندیاں رہندیاں نے فرمان دے ہوندے سن پتر چوگا نہ کدے روکے آجے اپنے دسترخوان وسیع رکھو اور دنیا دے بادشاہاں تو لے کے فقیر تک تاجدار چورا شریف دے دسترخوان تے لوگ پل دے تے جڑا ایک بار آپ دے دسترخوان تو لنگر کھائے وہ ساری زندگی نغمے گاندا ہے کہ جے کسے لنگر ویکھنا ہوئے تے بابے چورے والے دا ویکھ کے آوے اتنا وسیع لنگر جڑا لنگر بادشاہ واسطے اوہی فقیر واسطے تے جڑا فقیر واسطے اوہی بادشاہ واسطے تے آپ فرمان دے ہوندے سن پترا وڈے سائیاں دیاں غلامیاں کیتیاں نے
کھادا بھی چنگا ہے تے کھوانے بھی چنگا وا آپ فرماتے سن اسی آستانے مگو دار روٹی نہیں رکھی بادشاہاں دے پیراں آپ فرماتے سن میرے مجدد پاک جہانگیر بادشاہ دے پیر سن ابو الحسن خرقانی میرے آقا حضرت محمود غزنوی بادشاہ دے پیر سن آپ فرماتے سن اسی خاندانی بادشاہاں دے پیراں تے بادشاہ ساڈے بابیاں دے لنگراں تے پلدے رہے نے تے آپ فرماتے سن اسی بادشاہاں دے پیراں لنگر بادشاہاں نال سونے کھوانے آ تے بادشاہ بھی ایتھے آ کے پلدے فرماتے ہوندے سن نہ ماڑا سائیاں کھوایا ہے تے نہ اساں اپنے غلاماں نوں ماڑا کدے کھلایا ہے لنگر بادشاہاں نال بھی سونا اتنا وسیع لنگر تے سانو اکثر پانا پترا دینا نہ چھڑیا جے جس دن تساں ایتھوں چھڑ دیتا پچھو بھی رک جانا جے فرمان دے ہوندے سن پتر اپنے اور بڑا مشہور جملہ ساری زندگی ہمیشہ لباتے رہا فرمان دے ہوندے سن جیڑا فقیر ہوندا او بخیل نہیں ہوندا تے جیڑا بخیل ہوئے فقیر نہیں ہوندا بخیل کدے فقیر نہیں ہوندا تے فقیر کدے بخیل نہیں ہوندا میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا نا کہ مالا والے اس سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی اے سخی کنگال نہیں ہوندے میرے شیخ کامل دے تین بیٹے نے اپنے سارے تو چھوٹا بیٹا حضرت صاحبزادہ علامہ پیر سید حافظ احمد مصطفی حیدر شاہ رحمت احمد برکاتم اللہ علیہ سر اقدس تے اپنی جانشینی دی دستار رکھی تے ساری زندگی فرما دے سن میرے تین پتر نے پر میں اپنی خلافت میں اپنی جانشینی اپنے ایک بیٹے نو دے کے چلے آؤں تاکہ میرے مریدوں نو پتہ لگ جائے جی میں نبی پاک نے اپنے بعد اپنا خلیفہ ابو بکر صدیق نو بنایا تے امت انتشار نہیں پہن دیتا فرما دے سن میں اپنے آقا دی سنت پوری کر کے چلے آؤں میرے مریدہ دے اندر بھی اختلاف نہ بنے میں اپنے پتر نو عالم بھی بنایا حافظ بھی بنایا او جڑا ہر سال مصلی بھی سنا دین او میرا پتر جنہیں مدینہ طیبہ نبی کریم دی بارگاہ چ پورا قرآن سنایا او جنوں حضرت مجدد پاک دی اولاد پاک نے سرحد شریف تو آ کے حضرت بابا جی پیر ڈاکٹر حاشم صاحب رحمت اللہ علیہ آپ نے اپنی دستار فضیلت عطا فرمائی خلافت دستار بن کے تے سرحد شریف دے وارث دے فردان دا بھی قاسم بنایا میرے بابا جی نے پتر نو اپنا جانشین واحد بنایا فرما دے سن میرا بڑا پتر لالا جی سرکار خدمت میرا اگے اگے پتر ہے پر میری روحانیت فیضان دا وارث ایک میرا پتر حافظ جی سرکار سید احمد مصطفی حیدر شاہ تاکہ میرے مریدوں نو پتہ لگ جائے میں اپنا ایک ہی پتر پیر بنا کے چلے آؤں ایک پتر وارث بنا کے چلے آؤں نوجوانوں جدو میرے شیخ کامل دا آخری ویلا آیا ایسے عید تو ایک دن بعد میں عید ملن چورا شریف حاضر ہویا تے ایک رات رہ کے جدو مرد کی دی حضور اجازت ہوئے تے میں واپس چلا جاواں مینوں فرمان لگے اسی پترا میں تینوں کدے نہیں روکیا پر پترا جے میری مننے تے سواری نہ جاؤ ایک رات ہور میرے کول ٹھہر جاؤ میں عرض کی تھی حضور میری خوش بختی ہے جڑے بیلے میں تواڈے قدماں چ گزار لواں دوسرا دن بھی میں اپنے سائیں لجپالاں دے قدماں چ گزاریا اگلا دن اپنے اپنی ساری چورا شریف دی برادری دی دعوت کیتی تے اپنی برادری پوری دے اندر مینوں اپنے مرداں دے اندر بٹھا کے کھانا کھلایا اے مینوں شرف ہے تے کھانا کھلا کے فرمان لگے آسی پترا تینوں اس واسطے اپنی برادری جو بٹھا کے کھلایا ہے تاکہ ساری زندگی یاد رکھیں کہ تو میری فیملی دا حصہ ہے تو میرے گھرانے دا حصہ ہے آخری ویلے جدو میں ٹرن لگا دعاواں بھی دتیاں کہ ایک عطر دی شیشی عطا فرما کے فرمان لگے مینوں پتہ میرا پتر بڑیاں مہنگیاں خوشبوواں لگاندا ہے پر لے پتر کدے پیر کبیر علی شاہ دا بھی عطر
لگا کے ویکھیا کری وصال تو 2 دن پہلے میری فون تے گل ہوئی تے آپ نے بڑی دعاواں دے نال نوازیا تے فرماتے نے پترا اپنا دھیان رکھیا کری اے سارا رمضان شریف اپنے گھر والوں نو فرما دے رہے رمضان شریف میری مرضی دا گزار لو اگلے رمضان اپنی مرضیاں دے گزارنے جے 1 سال پہلے ساڈے پیر بھائی بدر صاحب نو فرمایا سی کہ 12 جون 2019 نو فرما دینے کیلنڈر تے نشان لگا کے رکھ لے میری 1 سال دی چھٹی رہ گئی ہے نوجوانوں جدو 3 دن پہلے چورا شریف تو لاہور تشریف لے آئے طبیعت نساد ہوئی تے ڈاکٹر میرے پیر بھائی نے جناب ڈاکٹر وکاس کرشی صاحب او خوشبخت ڈاکٹر جنہیں آخری ویلے آپ دیا خدمت کر کے میلہ لٹ لیا ڈاکٹر صاحب نے منو دسیا کہنے لگے آسی صاحب میں عرض کی تھی حضور ہسپتال ہے کمرہ بک کرا لے اجازت دیتے ہسپتال لے جائیے فرمان لگے ڈاکٹر جی بازاراں چ دوائیاں ملدیاں نے زندگیاں نہیں ملدیاں میں چورا شریف تے آن لگے اجازت لے آیا کہ میرا آخری ویلہ لاہور گزرے گا جدو آخری ویلے قریب آئے ڈاکٹر کرشی ڈاکٹر علی صاحب ساڈے پیر بھائی موجود لالا جی دے حافظ جی سرکار موجود نے ایک خادم موجود ہے تے حضرت لالا جی نو فرمان لگے ٹائم کی ہویا عرض کی تھی حضور 10 منٹ رہ گئے نے 12 بجنے دے اندر فرما دے نے اجے جمعہ دا دن شروع نہیں ہویا عرض کی تھی حضور 10 منٹ رہ گئے نے رات 12 بجنے دے اندر فرمان لگے لالا جی مینوں میری پسند دی چیز سناؤ لالا جی فرما دے نے میں سمجھ گیا کہ درود تاج شریف بڑا پسند ہے فرما دے نے میں درود تاج شریف پڑھن لگ پیا تے میرے نال نال پڑھتے رہے جدو پہنچے سید العرب والا جم تے بار بار پڑھتے نے سید العرب والا جم سید العرب والا جم سید العرب والا جم فرماتے نے سارا درود شریف مکمل فرمایا پورا ختم خواجگان شریف پڑھیا تے اپنے لبا چ کہنے لگے میرے حیدر پیا میرے شہنشاہ میرے مرشد دادا جان میرے پیا آ گئے ہو سرکار میں چٹے کپڑے نویں پالے نے ہن چلیے ڈاکٹر کرشی صاحب فرماتے نے کلمہ طیبہ پڑھیا تے کلمہ پڑھ کے فرمان لگے ڈاکٹر جی ایک میرا پتر ہے ایک میرا خادم ہے شریعت پتر تے غلام دیاں گواہیاں نہیں چلدیاں تسی تمہیں ڈاکٹر گواہ رہا جے کہ پیر کبیر علی شاہ دنیا تو کلمہ پڑھ کے ایمان سلامت لے کے گیا ہے حضرت حافظ جی سرکار نو فرماؤں لگے میرے پترا میرا جنازہ یہاں پڑھانا ہی تے آپ انج کبھی پترا زوال دے ویلے تے پہلے جنازہ پڑھا لے آج کسے دا انتظار نہ کرے آج مینوں لوگاں نے پوچھیا حافظ جی لوگ تے کہندے نے میرا جنازہ لیٹ کرے آ جائے تاکہ زیادہ لوگ آ جان تے سیاں نے فرمایا میرا جنازہ جلدی پڑھ دے آج کسے دا انتظار نہ کرے آج میں آخیا ساری زندگی میرے سائیاں نے مدینے والے دی نوکری کیتی ہے فرمایا سی جنازہ جلدی پڑھو کسے دا انتظار نہ کرے آ جائے کیونکہ سائیں چاہتے سن میں ویکھاں جنہ دیاں نوکریاں کردا رہا میرے نال کی کر دے تے ویکھاں جنہ دیاں میں نوکریاں کیتی آخری ویلے میرے نال کی کر دے نے پھر سائیاں دسیا نا پھر زمانے ویکھیا کہ عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے میرے شیخ کامل نے ساری زندگی بھی حضور دی پیروی تے عطایت چ گزاری غلامانوں بھی اے ساری عمر پیغام دیتا عشق رسول دا پیغام تے آخری ویلے بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہر عمل کر کے آپ نے سال پہلے قبر شریف بھی تیار کرا چھڑی سی اپنے وصال تو 3 دن پہلے جڑا آستانے دا فرنیچر دا کام کردا نا پیر پائی انہوں اولے کر کے بلایا تے فرماندے نے گجرات فلاں جگہ دیار دی لکڑی پئی ہے اتھے ایویں دا تابوت بنا تے جمعے والے دن صبح 10 بجے لے کے آ جاویں ایک بھی منٹ اگے پیچھے نہ ہوئے یہ تو انہیں وصال تو بعد دسیا کہ 3 دن پہلے حضور نے مینوں تابوت بناون والو فرما چھڑیا سی تے میں تے جمعے والے دن تابوت حکم دے مطابق لے کے آیا مینوں کی پتہ سی کہ سائیاں دا وصال پاک ہو گیا یعنی کہ آپ نے پہلے ساری خبراں دے دتیا رات بھی میں الحمدللہ آستانے تے حاضر ساں تے ڈاکٹر کرشی صاحب کہنے لگے آسی صاحب میں کسی دن تواڈے کول بیٹھ کے ساریاں سناواں گا
کہنے لگا میں تے دنیا دا ڈاکٹر سا مینوں کی پتا سی کہ اے ولی دنیا تے رہندے نے میں تے سمجھدا سا ولی جڑے ہوندے نا ایویں دے اونج کدھر جنگلاں چ رہندے نے اوتھے عبادت کردے نے لوگاں نوں نہیں ملدے مینوں کی پتا سی کہ اے لاہور دی وادی چ ایڈا بڑا قطب العالمین تشریف فرمائے ڈاکٹر صاحب کہنے لگے میں تے سوٹ بوٹ کے پا کے آیا سا کلین شیو کر کے بابا جاندی وار مینوں قریب بلا کے فرمان لگے بیٹھ میرے کول تے آئندہ میری زندگی چ جو ہونا سی سارا کچھ فرما گئے نے گرامی قدر حضرات پھر زندگی ملی تے بواں گا تے تواڈے نال سائیں لجپالاں دی حیات طیبات انشاءاللہ مزید گفتگو عرض کراں گا اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا سائیں لجپالاں دی اے سیرت طیبات سانو بھی عمل دی توفیق عطا فرمائے آپ دے نال جڑی ساڈی غلامی دی نسبت اللہ نے دنیا قبر حشر تے جنت وچ میں سلامت رکھے